ڈبہ میرا، اک ڈبہ تیرا۔ ایہہ تیرا۔ ہن نا تھلوں گھوڑا بنیندے آں۔ ایہہ گھوڑا ڈبے نوں ٹائی بدھوتی اے۔ مجھ بن گئی ہن۔ مجھ بن گئی، توں چا۔ مجھ کدوں چیندی اے، اتے پیر نہ دے تھتی۔ گڈا کے گھروں بھانڈا لایا، مجھ چو لواں۔ نہیں، گل سن۔ اودوں لمبرو نہیں ممے دا۔ اوہدے میں بنتے کٹھے نیں، بھاویں اوہنوں مارے۔ آ وی نہ جاوے۔ نہیں، آ گئے نا، میں کری نا 15-20 چوراں نیں، میں چا چا کے ماریا، ٹھٹا مار ٹٹی آئی اے۔ اوئے میں نوں ڈردا کتے کول، میں بہوں ڈاڈھا ٹٹی۔ ہن آئے نا، اینج بنا۔ کی گل؟ گھر پئے نیں، میں تہانوں چا دینا۔ اوئے میں بہوں ڈاڈھا ای نے۔ اوئے میں بہوں ڈاڈھا ای نے۔ اوئے میں بہوں ڈاڈھا ای نے۔ تینوں میں کتنی دفعہ آکھیا وی انہاں دے نال نہ کھیڈیا کر۔ ویکھ نا، کیہڑے حشر تشر کر چھڑیندے۔ توں پٹھا قمیض پا کے آ وینا۔ تیرا کی ڈانڈا سدھا پایا؟ توں نہ کھیڈیا کر انہاں دے نال۔ انہاں کہہ دے نہ نکلیا کر باہر۔ توں بھکھا تسا انہاں دے بالاں نال کھیڈن آوے نا، توں کوئی بال ہے، ہیں؟ توں گھر بیٹھا رہیا۔ اے مینوں چھڈے نہ آ جاندے۔ او چھڈن آ جاندے، توں نہ نکلیا کر۔ آپے نہ بنتے دتیاں نیں، دو دو بنتے دتیاں نیں، وی توں رکھ لا تے جمی چال اتھاں۔ ہن آ کے تے نہ رو۔ واجد، نہ رو۔ چل ٹر گھر، میں تیرے واسطے نا سوہنی کھنڈ والی روٹی پکا رکھی ہے۔ سچی؟ سچی۔ تے میں گلاس وچ لسی پا کے رکھی۔ کجھ نہیں پیانی آ، بھالی تے جا کی تیرے تے ڈانڈا۔ نکاح ترٹ جاندا۔ او کیہدے نکاح؟ میں تیری نا سوانی آں، میں تیری نکاح وکھائیساں۔ کیہدے نکاح؟ ہیں؟ نکاح کیہدے؟ گھر پیا۔ تے او کٹا ہے تیرے تے ڈانڈا۔ او ترٹ جاندا، بھالی نہیں سدنا، میں تیری سوانی آں۔ میرا ناں سدیا کر۔ مسیت دی تھاں چا۔ ہیں؟ مسیت دی تھاں چا۔ ہن میں تینوں کوڑ مریندی پئی آں؟ تے چا آکھاں مسیت دی تھاں۔ ہاں، مسیت دی سو ہے، میں تیری سوانی آں۔ چھکی۔ چھکی سوانی آں۔ چل۔ ہن نا، ہاں۔ بالاں نوں جے چھلاویں نا۔ ہاں۔ توں مینوں راتی ودوا وکھاونا اجے دیگاں والے دا۔ او بہوں مریندا ای بندیاں نوں۔ اچھا۔ توں جے ودوا وکھائی، میں انہاں نوں مرے چنگا۔ ایہہ کھیڑیا نہ کر تے چھیڑیا نہ کر، کینوں آہدی ودی؟ میں گانا آہدی ودی ہاں۔ تیں کم کرو۔ اک تے مینوں روٹی وی دے۔ اچھا۔ دوئے نمبر تے کپڑے استری کر کے دے، میں کتے جاونا۔ میں تیری نوکر لگی ہوئی، جیہڑے دھمی تینوں من پکا کے دتا کہ ساری دیہاڑ میں چولہے تے بیٹھی رہواں کہ ہن مڑ نوابزادے آونا، اوہدے کن مڑ من پکا کے رکھاں؟ ہن میتھوں نہیں بندی، شامی کھاونی ہے۔ تے میں کمیندا کس واسطے کھانا، اپنے ڈھڈ کانی پک تے آ ویکھ، لکڑاں وی ہن، چولہا وی ہے، توا وی ہے، ہر شے پئی، پکا لے گا۔ میتھوں پکدی ہوندی میں تیرے نال پرنیونا؟ توں کسے ہور نال پرنی لویں جس توں پکدی ہے۔ میں نہیں او پکا کے دیندی۔ میرے نال نا ایڈا نا اوکھا ہو کے نہ بولیا کر۔ بڑی 24 گھنٹے لڑدی رہ، نہ رہی کر میرے نال او۔ میری بانہہ سڑی ودی آ ویکھ، میں کوئی نہیں کم کرنا، مینوں پیڑ ہوندی پئی آ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، تے وڈھی گئی۔ اللہ کرے تیری بانہہ وڈھیوے، میری کیوں وڈھیوے؟ ایدے بڑی اللہ کرے تیری بانہہ وڈھیوے۔ اک پھلا اڑ کے پیا کہ نہیں پیا؟ تیرے کول روٹی نہیں پکدی پئی۔ نہیں پکدی۔ تیرے کپڑے نہیں استری ہوندے پئے۔ ہن تیرے کپڑے وی میں استری کرنے ہن؟ نہیں، گواڈیے کرنے۔ واہ جی واہ، پہلے اپنی شکل ولوں ویکھیا کر، تاں مینوں کم آکھیا کر۔ تینوں پتہ میں کیڈی اوکھی تے ذلیل آں اس گھر۔ کپڑے اپنے آپ استری کرنے، میں کوئی نوں کرنے۔ توں ذلیل ہے۔ ہاں، میں ذلیل آں۔ اے تینوں پیا نہیں، توں کیڈا ذلیل ہے میتھوں۔ میں ذلیل ہاں تیتھوں۔ توں میتھوں ذلیل ہے تے چھڈ دے، کوئی ہور لے آ، مینوں تاں کوئی نہیں رولا۔ میرا دل وی نہیں نا۔ میں اصل وچ نا اپنے چاچے ول ویندا ہوناں۔ میں چاچے دی کنڈ لج رکھی ہوناں، نہیں تے میں تے لکھ وی چھڑنا۔ دیکھ لو وے، لج جیہڑی رکھی۔ تینوں تاں طلاق دی شوق ہے، لیکن مینوں طلاق دین دی شوق کوئی نہیں، میرا چاچا اوکھا ہوندا ہے۔ چاچے نوں تکلیف ہوندی۔ گل توں اوکھے ہونا، میرا اپنا بوہا ماں پیو دا، میں جا کے بہہ رہساں، مینوں کی تیرے اس بوہے دا مان ہے کہ میں گھر ودی ہوئی ہاں؟ او توں آہدا چلو طلاقی سدی لئی سیں گیا، او میرا جیہڑا چاچا ہے گیا، اس مر جانا وے، میرے بھتریے میرے نال کی کیتا، میری دھی لکھ چھڑی اس۔ کیڈی تیری زبان لمبی ہے تے کیڈا توں کوڑا میرے نال بولدا۔ توں ہاں، انہاں گلاں توں میرا دل نہیں کردا کہ میں تیرے نال کوئی گل کراں۔ میں قد دا سروں لما، زبان لمی میری نہیں۔ توں قد دی چھوٹی، تیری زبان لمی۔ تے چنگا نہیں، جیہڑی زبان نکی جئی ہے، اوہدے نال گل کر، میرے نال تے مڑو گل ہی نہ کر۔ ویکھ، میرا کدے چوکا چھڈیا نا، تے میں تے سکھی ہو جاونا۔ میرے ایڈے چنگے پتریر، جیہڑا ہک 50-50 ہزار روپیہ تنخواہ پیا لیندا، لکھ لکھ گھر انہاں نوکر رکھی ہوئی، کم تے مڈھوں ہوندا ہی نہیں ہے۔ میرا جگرا ہے جیہڑا تیرے نال گزارا کردی آمنی آں۔ پیو دی لج میں رکھی ودی آں، توں نو رکھی ودا۔ توں جیہڑا بڑا چاچا چاچا آہدا پیا۔ سو سو رشتے آئے ہن تے میرے پیو آکھیا، نا میرا پتر، ایہدا ماں پیو مر گیا، میتر یتیم ہے۔ ہن میں ایہدے ماں پیو نال جو گل کر بیٹھا، میری دھی توں ایہناں شادی کر۔ میں آکھیا، نہیں ابا، میں اس کلموں ایہہ نہ شادی کرنی۔ اس اخیری منڈ ایڈا ہک مینوں ذلیل کیتا، تنگ کیتا، ایہہ منتاں میرے پیو کیتے، جس ٹائم اس ہتھ بنھے نا، تاں میں ہاں کیتی۔ ایہہ نہیں کہ توں پیو دے ہتھ بنھن نال ویکھی آمنی۔ ہاں۔ او دی لعنت ہے بھئی، جیہڑا ایڈا اوکھا کے نبھیندا پیا تیرے کولوں، تیرے نالوں، تیرے کول جھڑکاں کھاندا پیا، کپڑے وی مینوں دھونے پئے جاندے نے اپنے۔ چنگا نہیں؟ ہاں؟ اپنے کپڑے دھوونے نہیں، میرے تھوڑی نا دھوونے نہیں۔ اللہ کپڑے۔ گزارا شکر کر، تیرے نال کردی آمنی آں، توں اس گل دا شکر کیتا کر۔ سمجھ آئی؟ تیرا گھر وسائی بیٹھی آں۔ کوئی تینوں ایہہ نہیں آہندا بھئی ہن میں نکل جاواں، تینوں پچھوں کسے نوں دیونی۔ تینوں مڑ وی تکلیف، تینوں مڑ وی کوئی ٹینشن۔ ہن کپڑے استری کر دینی ہے کہ نو کر دینی؟ میرا دماغ نہ خراب کر، میں تیرے کپڑے کڈھ کے باہر کڈھ کے تیلی لا چھڈنی انہاں کپڑے۔ نہ میں کپڑے مینوں ہن آکھیں کہ استری کر کے دے، نہ میں آکھیں کہ دھو کے دے۔ سمجھ آئی؟ ایہہ اپنا کم آپ ہی کرنا۔ دھمی ہکو ویلے روٹی بننی، شامی بننی، ساری دیہاڑ نہیں میں توں ترے ترے او کڈھ کے تے دے اچھا مینوں، کڈھ کے میں استری چلو کرا لینا باہر ادھر دے کولوں۔ ترٹے ہوئے ہی نہیں پتہ تے ہوندا ہی کتھے کپڑے پئے نیں۔ او کفن تیرا بکسے چ پیا ای تے چا تے استری کر کے پا، میں نہ آکھیں۔ کمینہ نہ ہووے تے ویکھ۔ اکھے، اے توں شکر کر تیرے نال گزارا کردی آمنی آں۔ میرے توں بعد تیرا کسے نوں گھر وساونا۔ اے تھوڑا جیہا کم ہے، کدی کر لیا کر، نو موت پمدی تینوں۔ موت پوے شالا، میرا جینا حرام کر چھڑیا۔ جدوں دی میں اس گھر آئی ہاں، اودوں دی اوکھی ہاں۔ سکھ دا تے ساہ ہی نہیں آندا پیا۔ تے گرمی کھپائی بیٹھی ہوئی ہے۔ گرمی بہوں ہے، جتھے بہنی اتھائیں دھپ آ جاندی ہے۔ موروں نکل جاندی باہر۔ سلمی۔ ہاں۔ چولا چا کر دے جا۔ ہیں، چولا؟ ہاں۔ میں لیا دے نا او۔ کیڑی تھا؟ چولا۔ چولا اپنے بھرا نوں دے دے، چٹا پائی ودا نا گلاٹی والا۔ ہاں نا؟ او اتے نا لیکو مار کے نا، دھاگا مار کے دے جا۔ اس کاہنی میرے بھرا تائیں دیونا۔ تے پرانا کوئی نہیں چھپیا کوئی؟ نہیں، پرانا کاہنی پیا۔ جیڑھا چھچو ہووے او۔ او کوئی نہیں۔ تے گل سن میری واجد۔ توں نا مینوں دعا۔ جوانی نوں ویکھی میں۔ او تائیں لبھیندی ودی آئی تے۔ میں خرید گیا۔ ہاں، تے تیری حرکتاں ہی ایہو جہیاں، توں روز نکل جانا باہر تے شودی لبھ لبھ کے تائیں تھک جاندی ہے۔ نہیں، اودے نا، ہاں۔ ڈھول وگدا پیا۔ کتھے؟ پتہ نہیں، میں مڑ چٹا ماری رکھیو۔ ہاں۔ لمبراں دی کمان چا گیو، اگاں، ہاں۔ کھروک مک گیا، مڑ میں ہٹ آیا۔ مڑ ہٹ آیا، ہاں۔ کیوں؟ پتہ نہیں۔ مڑ نہ آیا ہٹنا، چل چاول لئی آویں آ۔ نہیں، ہن گھر کھڑکیندے پئے آن، ٹھیک۔ واجد، تینوں میں گل کراں؟ ڈٹ۔ میری نا کمیٹی نکلو ہے، ہیں، توں نا دعا کر، کیونکہ تیری دعا لگ جاندی، میری کمیٹی نکل۔ کدی لگ جاندی؟ او دعا لگ جاندی۔ کیندی لگدی؟ مینوں۔ وت نا۔ کدی لگی ہوئی؟ تینوں میں سوٹ لے دیساں۔ کپڑے؟ ہاں، تینوں۔ میری جوانی مریندی آندی، کتھے کول کٹھا منگی نہ کر۔ مریندی ہے، اونوں، میرے پر تاں اینا نہیں مریندی۔ ہاں، ویکھ لے، توں سوہنا ویران ہے۔ ہور کی آکھاں؟ تو آکھ، اللہ پاک سلمہ دی نا کمیٹی نکل آوے، سلمہ موڑ میں سوٹ لے دے۔ تے تھوڑی نہیں لئی اللہ تھائی۔ ہیں؟ اللہ تھائی تھوڑی نہیں لئی۔ حالے کتھے نکلی؟ حالے دعا منگی کاہنی، دعا تے تو آکھیا نہیں تے تھوڑی نہیں لئی اللہ تھائی۔ تے تو منگ نا دعا۔ ایں نہیں کرا۔ ہاں، ہاں۔ سلمہ دی کمیٹی کڈھ۔ ہاں، اللہ پاک۔ اللہ تھائی سلمہ دی کمیٹی، ایں نہیں نکل جاندی۔ ہاں، نکل آسی۔ کیونکہ اللہ پاک تیری ڈھیر سندا نا۔ تاں کروں۔ میری کیوں سندا؟ کیونکہ تو اللہ دا پیارا ہے نا، اس وجہ تو۔ اڈو نا نکا جیہا ہم نا ڈڈان۔ ہاں۔ گوانڈیاں تے ٹر پیا نا یا۔ ہاں۔ وے میرے وڈے بھرا دی شادی پرنی گئی ہے تیرے ڈڈا۔ ہاں۔ تے ہن تیری کوئی نہیں پرنی ونی۔ تے میں آکھیا پرنی ہی راونی۔ او آکھیا تینوں کائیں دیونی۔ میں اڈا نا، ہاں۔ اڈا نے، ڈڈا نے، او تے میرے گال کیتی۔ ہاں۔ میں اڈا نے میرے آکھیا بھی۔ ہاں۔ میرے کی آکھیا میں؟ تو آکھیا ہی شادی پرنی جاسی۔ ہاں جی، ہو گئی۔ آ کیویں ہو گئی ہے؟ ول وی کوئی نوں ہوندا، مچھی ٹنگ کی۔ تینوں ول کوئی نہیں آندا، گلاں چ کھپائی رکھے تے۔ ہاں وے شفو، کدائیں میرا گھر والا تاں کوئی نہیں ویکھیا؟ او کی توں ہر ویلے کملے دے مگر کملا کملا آپ ہی ہوئی ودی ہوندی ہے۔ وے بس کر، وے بس کر۔ نوں ویکھیا کی؟ اوندے توں کی ڈٹھا؟ بس اوندے کر۔ بڑا کجھ ہے۔ بڑا کجھ ہے۔ پتہ نہیں کیویں تہاڈا دماغ خراب ہویا ودا۔ میں اپنے گھر والے دا ناں پچھیا تے میں نہیں آکھیا وی اگلے مینوں مشورے دے۔ بہت تریکھا تریکھا بولیندی ہے۔ آکھے ماشاءاللہ وے میرا بھرا کی ہے؟ کجھ وی نہیں، میں تاں کجھ۔ تے میں تاں بیمار ہاں۔ توں بیمار نہیں ہے، میں تاں نہیں آہدی پئی توں بیمار ہے۔ اوہنوں کدے ویکھیا ہی کہ نہیں ویکھیا؟ جیہڑی گل میں پچھی، مینوں اوہدا جواب دے۔ نہیں، میں تاں اوہنوں کدے وی نہیں ویکھیا۔ اچھا۔ میں کوئی نہیں ویکھیا۔ چلو ٹھیک ہے، نہیں ویکھیا۔ ہن توں جاندی کدے پئی؟ خیر، خیر تے ہی، ایہی تینوں پر لگے ہوئے نیں۔ ہر ویلے تتلیاں وانگ اڈدی ودی ہوندی ہے۔ تے میں اڈنا نہیں تے ہور کی کرنا ہے؟ توں مینوں اپنا مطلب دس۔ کی مطلب ہے تیرا، ہر گل وچ تنک ماری کھلوتا ہے؟ نہیں، ایہہ کیہڑی تنک ہے؟ کوئی مطلب دی گل، میں تے مطلب دی گل کردا پیا۔ ہاں، کی؟ میں کوئی تینوں غلط تے کوئی نہیں کیتی۔ توں آپ ہی چون سوہنی ہے۔ ہاں، تے سوہنی ہے تے کی ہویا؟ گھر والا تیرا کملا ہے۔ تے گھر والا میرا کملا۔ اوندے سر تے کون بیٹھی؟ تیرا مطلب کی ہے؟ کریم ہے، پاؤڈر جیہڑا توں منہ تے لپسٹک لائی ودی ہوندی۔ ہاں۔ ایہہ توں اوندے واسطے کون ہے؟ سمجھ آئی ہے؟ تے کی میں رنڈڑ بتن ہاں؟ میرا گھر والا مویا تاں کوئی نہیں، بھاویں کملا ہے تاں زندہ۔ میرے کول ہے پیا، میں اپنے میاں واسطے لینی ہاں۔ او میاں واسطے توں کونوں لیندی، ایہہ توں میرے واسطے لینی ہے۔ کی آہدا پیا؟ ایہہ توں میرے واسطے لینی ہے۔ تیرے واسطے لینی ہاں۔ مینوں تاں بہت چنگی گل لگی جیہڑی توں میں چاٹ ہی ماری۔ تیرے شرم حیا کوئی نہیں؟ ہے۔ تیرے چ غیرت کوئی نہیں؟ ہے۔ تیرے گھر دھیاں بہناں کوئی نہیں؟ ہے نا، پر توں کوئی نہیں۔ تینوں تاں منہ لاونا ہی گناہ ہے۔ کیوں؟ اج توں بعد کوئی غلط گل کیتی تیرے نال؟ تے چنگی کتھوں کیتی ہے؟ نہیں، میں آہندا توں کسے ٹائم توں آہنا بھئی اس کملے تے نہیں رہی ودی، کسے تھے آلے نوں پھسائی ونی ہے، کسے لے میرے نال پھس ونج۔ اے میں ترے چار دفعہ تیرے بکواس سن چکی ہاں۔ تے توں الحمدللہ میرا بھرا ہے تے بھرا ہے، بھرا ہے، بھرا ہے۔ اے رٹ توں نہ میرے نال لا۔ بھرا، بھرا آلی، بھرا، بھرا اوہ ہوندے جیہڑے نال رل کے جمے ہوئے ہوندے۔ او سارے بھرا کے نہیں ہوندے۔ سمجھ آئی ہے؟ اے اللہ میرے۔ میں تے اکا گل کریندا بھئی مٹی متھاجی، سجن بنایا ویہڑے دا۔ توں مینوں لگدا بنا لا، ٹینشن۔ تینوں میں آہدی پئی آں چپ کر تے کھلو۔ میرے اگوں زبان نہ ماریں، میں تیرا ساہ چھک لونا ای۔ بدتمیز جیہا نہ ہووے۔ میں بدتمیز ہاں؟ تینوں ہک دن میں نورو دسیساں گا بھئی میں کیہو جیہا ہاں۔ تینوں تاں پتہ لگسی۔ او کیوں ریت گول کریندا پیا ہے؟ ریت کیوں گول کریندا پیا؟ کملی بنا نہیں گیا۔ ریت نہیں گول کریندا۔ ہور کی کریندا پیا توں؟ میں ویچنا تھوں آئی۔ تینوں اوئے پھاٹن آ گیا، توں ساڈی ریت تے آیا ہوندا، سمجھ آئی ہے؟ پھاٹنا کیوں؟ پھاٹنا کیوں اوئے؟ تیرے پیو دا منہ ہے۔ تیرے تے، میرے تو نہیں منہ کاوڑی چڑھدی ہے۔ کیوں چڑھ؟ سمجھ آئی ہے؟ بے شرما۔ کی دے گی؟ ہن نہ مینوں کہہ۔ ہن توں کیوں نہ کجھ؟ میرے دل آہندا میں تیری تھاں تے اک مار کھٹاں۔ تیری سوانی مینوں نا بہوں چنگی لگدی ہے۔ بے غیرتیا نہ، بے غیرتیا، میری سوانی دی گل نہ کریں۔ بے غیرتیا، ہن میری سوانی دا ناں نہ لئیں۔ تیری سوانی دا میں ناں لونے۔ جیہڑا تیرے کول نہیں ہوندا، توں او کردا ہے۔ اپنے گھر ماں بہن کوئی نہیں؟ ہے، پر تیری سوانی میرے گھر کائی نہیں۔ تیری بے غیرتیا نے ویکھ، منہ کدے۔ غیرت والا ویکھ۔ تینوں آکھیا نہیں ہو۔ کملا جیہا ہے تے جاندا مینوں۔ میں اپنی سوانی نوں اے میں تیری جان اوندے صدقے بخش چھڈی، اوندے صدقے۔ جا۔ میں چھوٹا چاہیا واں، میں تیرے نال موکلی۔ بدمعاش۔ آ نورو۔ کی ہویا؟ وے کی ہویا؟ اے ساری ریت سر چ، اوئے اللہ میریا۔ اے کدے کھیڈدا رہیا؟ تیں مینوں مرایا۔ میں مرایا؟ تے ہور کی؟ کیندے کولوں؟ جیہڑا وئی تھرپو۔ ہاں۔ جیہڑا ڈٹھاں دا کم کرے۔ ہاں۔ او تے ماریا۔ کیوں؟ پیا آہدا تیری سوانی سوہنی۔ اوئے اللہ میریا، شالا مرے تے مگروں لہے شفو نی شالا۔ ترٹ مویا ایڈا کوئی۔ او جا، ناں نہ لاؤ۔ نہ، نہ لواں۔ نہیں۔ نہیں لائی۔ کاوڑ چڑھدی پئی۔ میں اوہدا ناں نہیں لیندی، تے ویکھے نا باجو، میں تینوں کتنی دفعہ آکھیا باہر جا تے نہ کھیڈیا۔ واجد چھڈیا کر، سائیں نوں موبائل، آہدے نوں بڑا دی کڑا ہوندا۔ ہاں، واجد خان۔ ہاں، ہن تاں صحیح سدیا موں۔ اچ مارے ریت وی منہ دے وچ گھتی تے منہ تے والاں دے وچ۔ اوئے اللہ، انہاں بیڑا غرق کرے، ترٹ۔ پیا جا، میں تیرے کول سواری کول لینی ہے۔ وے چپ کر، وے چپ کر، مینوں کوئی وی نہیں کھوندا تیرے کول۔ تے ویکھے نا، ساری ریت ہی ریت لائی کھلوتا ایتھے۔ بہویں نا۔ ایدے آ۔ اتے بہہ۔ بہہ اتے۔ چولا تاں پٹھا پائی ودا، دو چولے پائی ودا۔ پایا لگدا پیا جمی نال۔ اوئے اللہ میرا، میں تینوں سویٹر پوائی نی آ، چولا لاہ سٹ اک۔ گندا لگدا ودا، تے ویکھے نا، ساوا کتھوں۔ اور نہ سیک ہوندا سویٹر نال۔ اوئے اللہ میرے، آندا سیک ہوندا، سیک نہیں ہوندا، تینوں اک ٹھنڈ نہ لگسی، تے اج توں بعد نا اس کوڑے سکے نوں توں متھے لگا نہ۔ آ میں متھے کدے لگوں؟ میں اتھے لمبڑاں دی ریت پئی ہوئی آ۔ ہاں۔ او جا کے مارن لگ گیا کتا۔ پیارا تیری تھوا۔ چپ کر، ہن وت کی ہویا ای؟ آ جا، میں تیرے کول سواری کھو لینی۔ اوہدی جرات ہے مینوں کھووے؟ کیوں کھوسی؟ میں اوہدیاں ناساں ہی بھن چھڑیساں۔ تیرے کول نا تیری سوانی نہیں کھو سکدا۔ پانی چ دے جا۔ میں پانی دے دینی۔ کی چھڑیا نکاح تیرا تے رہندا ہے؟ ہاں؟ کی چھڑیا نکاح تیرے تے رہندا ہے؟ ہاں، نہیں چھڑیا۔ او نہیں چھڈنا؟ نہ۔ اگے ستوں تے میں بالی چھڈینا، ساڈا تے نکاح کوئی نہ تیرے تے۔ کیہدا؟ ستوں تے میرا۔ تے اوہدے تے تیرا کوئی نکاح آئی؟ او تے تیری ماسی آئی، اے لا۔ ہاں، میرے بیلی آئے کھلے تے نہیں کھیڈن گل۔ تیرے بیلیاں نوں میں ہن ویکھ پھٹیندی۔ ایدے ویکھ، اوئے اللہ۔ واجو۔ توں جا، میں تیرے کپڑے لاہواں، تیرے پیر دھوائی نہیں، منہ ہتھ تیرا دھواواں۔ نہیں۔ ہاں؟ گندا ہوندا دھوتیاں۔ آ گندا نہیں ہوندا۔ آ نہیں، میں کوئی نہیں دھواونا۔ آ دوئیاں ستھریاں جراباں پا لے، کپڑے بدلا لے۔ لمبڑاں دے نکے چور کولوں ایہدی سوانی اتنی ڈردی ہے نا، تے بہوں ڈردی ہے، انے کچے نا کمبے نہیں لگ جاندی۔ ڈری کر بیٹھی۔ گل سن، ویکھے نا، سارے تھے والے پورے گلاں کریسن، آکھسن، سوانی آپ بنی ٹھنی رہندی، کپڑے سوہنے پیندی تے گھر والے نوں ویکھ، گندا بنائی رکھدی کنا۔ تے میں نہیں چاہندی میری توہین توں۔ کیوں بڑی ستھری ہے، کیوں بڑی ستھری ہے؟ توں چاہسیں واجو کہ پورے تھے میری توہین کرے؟ او کی ہوندا؟ او کی میرا گلہ کرے نا، آکھے ویکھ نورو آپ چمکی رہندی، گھر والا تاں میلا رہندا۔ تیرے کول برداشت ہوسی لوک؟ عید والے دن، عید والے دن ممو کھوہ تے میں گیا تے گوچا تے۔ ہاں۔ اجاں نے تھمانی پہ توں بہت سوہنا لگدا ودا جتی۔ توں سوہنا ہے نا۔ توں بہہ، تے میں تیرے پیر دھوئے نے، منہ ہتھ دھوئے۔ نہیں، مینوں شرم آوندی ہے۔ کیہدے کولوں؟ اللہ سائیں مریندا۔ وے اللہ سائیں نہیں مریندا۔ میرا اللہ پاک خوش۔ مولوی دسدا پیا یا۔ ہاں؟ مولوی پیا نا، ماں کول کم نہ کرایا کرو، اللہ کریندا۔ میں تیری ماں نہیں آں، ترٹ۔ تے بالاں دی ماں نوں بال کدے چھڈے؟ ہاں؟ ہوندی نے جمنے نوں بال کدے؟ او جیلے جمسے نا، ول توں چا وی تینوں میں۔ او کدوں آونے؟ ہاں؟ اللہ دیونے۔ اتوں ڈھہے کے تے بھاویں مر جاوے۔ ہاں، میں اتوں ڈھہے کے نہیں مردے۔ اتوں آونے؟ ہاں، اللہ پاک اپنا۔ جہاز توں لانی۔ ہاں۔ کدے نے لانی؟ تیرے طرح اس بابا شیر ہی ہے، ٹرسن، ایہہ کر کے۔ میں شیر ہاں؟ ہاں، توں شیر ہے۔ پوچھل تے کوئی نہیں۔ ہاں؟ پوچھل تے کوئی نہیں۔ اچھا، پوچھل تاں کوئی نہیں ہے۔ تے شیراں دی پوچھ ہوندی ہے۔ میں رو پونا، میں رو پونا۔ لاؤ، لاؤ، میں تیرے کپڑے لاہواں، چولا لاہ چا، تے میں انہاں نوں دھو سٹاں۔ نہیں، ایہہ ابے دا چولا ہے، میں پائی رکھنا۔ اچھا، کیا میری نشانی ہے؟ وے ابا تاں ہن مر گیا ہے۔ چولا تے دیندا۔ پائی رکھنا، پاگل کر مرے نا۔ ہاں، میں اک گئی ہاں واجو۔ واجو کہندی دی، واجد چھڈیا کر، بڑا جی خدا۔ اے واجد، ایتھے بہہ، تیرے پیر دھواواں، تیرے منہ دھوا کے تینوں میں روٹی دے۔ نہیں، میں لاہندی ہے، میں کوئی نہیں دھواونے۔ وے واجد۔ آ کوئی نوں آونا میں۔ اے مینوں نہ ذلیل کیتا کر۔ میں کی کراں؟ پتہ نہیں نا، ایہہ کی کریسی میرے نال۔ میں تاں ایہدا پاسا نہیں چھوڑ سکدی۔ ساری زندگی میں اس نوں سنبھالی رکھنا ہے۔ میں تاں سوچ وہم کھادی جاندا۔ ہکے وار ایں وہم تے سوچ مینوں تاں انج کھادی جاندا ہے نا۔ ہک دھی آ موں، تے او وی کسے کھاتے نہ پئی۔ کوئی اج حال رہ گیا۔ کی گل ہے؟ کیندے نال گلاں نوں لگی ہوئی؟ ایہو آ سوچدی بیٹھی آں۔ ہوں۔ کہ ہک دھی آسے، تے او وی گگل ہو گئی۔ کیوں؟ کملے دے گل چ گھتیا ای۔ ضد چ۔ میرے کول ہی منگدے رہ گئے پیکے وی، میں تاں انہاں نوں ہی نہ دتی، اسے کملے دی وجہ توں۔ پیکے نہ دتی؟ ہاں۔ پیکے تیرے ڈھیر سوہنے نے۔ تے ڈھیر سوہنے تاں رلدی تے پئی ہوں۔ کیوں رلدی پئی ہو؟ بھتریا ہے میرا۔ ساڈے خاندان دے وچ ہکو لگا واندا۔ تیرا بھتریا، مینوں اے دس، میں جو ہاں مو، ہیں؟ چنگی بھلی عمر تیری ہا ڈھیر ہو، ہاں؟ میری چوکھی عمر ہے۔ اوہ پیا آہنی تیری جو میرے پیو چا گل کیتی تے میں گئی ہاں من، تے میں تیرے گل پے گئی۔ پیو دی لاج رکھی ہے نا، رکھی نا پیو دی لاج جو۔ تے اگوں مڑ اساں پیو دی لاج کوئی نہیں رکھنی۔ تے مڑ مینوں ایہہ دس، دھی کیوں گالی آئی؟ کائے نہیں، تینوں کائے آکھیا گال گئی؟ تے مڑ نا اج گلی گلی رلدا ودا ہوندا ای جوائی تے مگر بچے ہوندے نیں تے اگوں ہوندا رلدا۔ چنگا کردی، او سارا دن او جدے وی ہووے لبھ کے لے آندی، اونوں پکا کے، گن کے، اوندی خدمت کردی۔ اوئے، او کریندی ہے نا۔ اللہ راضی بھی کردی۔ او تے کردی پئی ہے نا، تے او تے رڑ گیا ہر تھاں تے دھکے کھاندا پیا، جیہڑا مگر اگوں اگوں بنھا ہویا ہوندا تے پچھوں پچھوں بچے لوکاں دے گلیاں محلیاں دے بنھے ہوئے ہوندے۔ ہاں، تے لیک لوائی آئی نا۔ ایڈی سوہنی چناں تے تاریاں ورگی دھی آئی آ۔ چپ کر بس۔ پٹیا پہاڑ تے وچوں نکلیا چوہا وی مویا ہویا۔ تینوں ہور گل کائی نہیں آندی، دھی گال چھڈی، دھی گال چھڈی۔ اساں جو وی فیصلہ کیتا، سوچ سمجھ کے کیتا ہے۔ چلو مڑ ایویں نہیں کیتا۔ اے گل کائی نوں لگدی جیسے ملوکھ دا فلانے دا جوائی اے بنھا ودا آئی، ودا کملا کون آہندا گلیاں دے وچ؟ مینوں تاں کدی نہیں کسے آکھیا بھئی تیرا جوائی آؤ جاندا پیا تے آؤ پیا جاندا ہے۔ میرا جوائی تاں سیاݨا ہے، کھورے کیڈا۔ نہیں، تینوں گلیاں دے وچ لبھنا پوے نا جوائی نوں، تینوں سُر لگ جاوے۔ گلیاں چوں کیوں لبھنا پوے؟ او جو ٹریا ہویا ہوندا، اگوں اگوں ہوندا تے ملوکھ پچھوں ہوندا، بچے ملوکھ دے پچھوں پچھوں وٹے مریندے۔ او شودی روز پچھدے وے فلانیا ستو، کہ فلانیا ممو، کہ فلانیا جہانگیر آ، اتھے میرا گھر والا نہ آئی ودا۔ ہاں، او فلانیا نوں پچھدی ودی ہوندی۔ او ساڈے کائی نہیں غیرت آندی۔ جیہڑے اساں کیتا ہے نا، اساں سوچ سمجھ کے فیصلہ کیتا ہے۔ اسی کدی سوانیاں دی مت تے نہیں لگے۔ شودی روز ہی دھندی روندی ودی ہے، روز ہی دھندی ودی۔ کیہڑے جڑے میں تے جدوں وی گیا تاں ایڈا راضی ہوندی کہ جیندا حساب ہی کوئی نہیں۔ آہندی، ابا میں ایڈا خوش ہاں بھئی جیندا انتہا ہی کوئی نہیں۔ توں گلیاں دے وچ جا، توں گلیاں جا کے جا نا تے پچھ انہاں نوں۔ آ ویکھ سنی، آپے لک کے کھلو جا۔ کوئی گل آندی پئی ہے۔ کسے دے لک کے کھلو جا تے سن کھلو کے بھئی کی آہدن دنیا تے مگر۔ آ ویکھو، آ ویکھو، محمود ویندی پئی ہے۔ ہاں۔ محمود، ہاں۔ مغلے دا۔ ہاں۔ اے اوندا جوائی جیہڑا ہے، کیڈا رمبڑا کمبڑا ہے۔ ہیں؟ تو اوندی سوانی توں ویکھ لا، اللہ دی قسم ہے، اوندی سوانی اونوں 24 گھنٹے پچھاں ہٹ، توں کمبڑا ہے۔ تے ساڈی دھی جناب جی اونوں دینہہ راتی اوندی حفاظت پئی کردی، اوندی خوشامد کردی۔ اوئے، او تاں اپنا راہ پئی صاف کریندی ہے۔ اپنا، ساڈا راہ کوئی نہیں صاف۔ ہاں؟ چنگا راہ گیا۔ توں اس گل، توں اوہدیاں متی تے لگا ہوسیں نا، اوہدی گل دی مت لئی ہوسی تے تاں دھی چا گالی ہو۔ میری تے دھی کوئی نہیں گلی، میری تے دھی بڑی سکھی۔ اے، جیویں میں در بدر دے تیرے نال دھکے کھادے نو۔ کی توں جا کے وڈی عمر آئی آ، تے ماں پیو، پیو چا دتا تے ہاں، منا کر گئیوں۔ بھلا منجے دے اُتے چوڑی ہو کے آ نوراں چریڑی بیٹھی ہوئی تے ہالی تے اوکھی ہے۔ تے ماں پیو دے کھاندی پئی آں۔ ترائے سیر توں شام پینی ہے۔ چھ توں روٹیاں کھانی ہے۔ ماں پیو دا میں کھاندی پئی آں کہ تیرا میں سارا کجھ کھاندی پئی آں؟ ماں پیو تینوں لیا کے پیا دیندا؟ ایہہ تے ماں پیو تینوں لیا کے دیندا پیا۔ گھلیندے پئے، توں کیہڑا مینوں سکھ دتی بیٹھا؟ نہیں، ایتھے تیرا ماں پیو تاں گھلدا ہے۔ ہاں۔ آ جیہڑی ہر شے میں لے آؤنا کما کما کے، تیرا ماں پیو گھلدا ہے؟ توں پنڈا بن کے تے ماں پیو نوں دے آؤنی ہے۔ گھر میں تاں کدی وی نہیں آہندی۔ آ میری ماں کل وی آئی ہے، من دانیاں دا، مڑ آکھ گئی ہوں۔ آ کے لے کے گئی ہے من دانیاں دا۔ تے میں ہن مڑ جاونا جا کے لاونا۔ او ڈھڈ میں تے میں وی تیرا ہی کڈھی بیٹھی تے اپنا ہی کڈھی بیٹھی ہاں۔ ایہی تیرے کول گلاں نیں، ہور کوئی گل نہیں، کوئی چاہیدی ایہی گل۔ بیٹھی آں تے چیڑی ہو کے بیٹھی آں تے میں کوئی سارا تیرے کول کھاندی۔ کیہڑا ماں پیو کولوں لیا کے؟ بھائیاں بندے دیاں تھک ویندیاں، چنگی ہے تاں محنت ہے۔ تے تینوں کی لگدا ہے، منہ دا گرا ہے جیہڑا اتنا جلدی جلدی منہ چ گھس لویندا ہے، ہیں؟ او محنت لگدی ہے۔ او وی بہوں اوکھا ای، آٹا گنو، مڑ اگ بالو، مڑ روٹیاں پکاؤ، فیر جا کے گرا منہ چ گھلو۔ مینوں کی پتہ، میں کوئی کریندی رہندی کم، تینوں پتہ میں تے چٹی بمدی کم کریندی۔ تیں تے شروع توں چٹی، توں تے جم کے چٹی ہوئی ہے۔ توں چٹی ہوئی ہوسیں، جم کے چٹی۔ تھوڑا نا آرام نال بولیا کر، ہر ٹائم نہ چھٹ کے پئی رہیا کر۔ توں چھٹ کے نہ پئی کر، میں کتی ہاں۔ گدڑ تیرے ہو جا۔ گدڑ کوئی نہیں۔ ذرا دے دے جا۔ آکھیا نہیں کوئی نہیں۔ چھلمی دیویں۔ کیویں دویندا ہے؟ اوراں کر، انج نہیں۔ تینوں بڑا پتہ ہے۔ آ ویکھا۔ اے اوندے واسطے میں نہ بنیندی، میں تاں اپنے گھر بنیندی۔ مڑ کھلا رہو جھٹ اک۔ اے جا۔ گنا لے۔ ایلا، موت پوی، ساڈے ڈھڈ چ نہ پیڑ پے جاوے۔ میریاں تے ہن باہیاں تھک گئیاں، میں پراں چھٹی، اتے سٹینی نی۔ وے کمینے، اے کی کریندا پیا توں روٹی آ؟ ایڈوں مک جاوے نا، مڑ مٹھاں اتے لا تے نا، ایڈوں لاہ کے کھادی رکھیا۔ اوئے یار، اوئے وے مکروہ ہوندا جیہڑا توں کرینا۔ انج نہیں کریندا، گناہ ہوندا اے۔ او نہیں، اتے سٹیندی کھلی میرے انی۔ میں کوئی نہیں۔ کپڑیاں تے لا چا مڑ۔ کپڑیاں تے وی نہیں لا۔ ہائے ہائے اللہ میریا۔ اوے تینوں ذرا ذرا شرم آ یار۔ اے مک گیا نا، مڑ کپڑے تو اتھے رکھنا اٹھام جا۔ گند دا کم ہی گند ہی کرنا، توں او گند ہی کرنا۔ توں کیتا اے؟ توں نوں کریندا پیا، میں نال تمیز نال گل کر۔ سمجھ آئی؟ تے دو روڑیاں گڑ دیاں ایتھے۔ کیوں؟ ہل تیرے گڑ نوں گھنٹہ پورا اے، گھنٹہ بہو۔ اچھا نا، اچھا گڑ والے چاول جیہڑے پکاونے نا۔ ہاں۔ تے ابے آکھیا توں گڑ ڈولی، ڈولی گڑ چھڑی۔ گری نا نوری۔ نوری آہندی کدوں گڑ لے کے آ، تینوں گڑ والے چاول پکا دتے، سچی۔ نوری کون اے؟ سوانی میری۔ توں پرنیا ہویا اے؟ اوئے میں بہوں سوہنی سوانی اے۔ توں دن کیا دے چھڈی؟ تیرا تے رنگ کالا اے نا، میری تے بہوں چٹی اے۔ ولا بہوں چٹی اے۔ او کیہدی بیڑی بڈی جس تینوں رن چا دتی، کیہدی او شودی دے نصیب سڑ گئے جیہڑی تیرے گل پے گئی۔ بہوں خوش اے سچی۔ تمیز نال سمرو۔ جیویں اے آہدا پیا، بھلا خوش ہو سکدی اے ایہدے نال؟ بڑی خوش اے۔ ویہدی پئی آں۔ جیہو جے ایہدے رنگا گھر والا ہووے، او کدی وی خوش نہیں رہ سکدا۔ کداں بننا اے؟ کیوں؟ ایہدے نال نک کائے نہیں، ایہدے نال منہ کائے نہیں، ایہدے نال کن کائے نہیں۔ توں نا آرام نال ہی بہو، توں اپنے کم نال کم رکھیا کر، سمجھ آئی؟ میرے نال باہلی گل نہ کیتی کر۔ میں جو تینوں منہ نہیں ملیندی پئی، توں کیوں اگاں گل پئی کرے؟ چاچا وچ مونگ پھلی سٹیا پیا، چاچا مونگ پھلی جاندی پئی اے وچ۔ اے گڑ وچ مونگ پھلی پویندی اے تے او پیندا پیا۔ منہ اپنا بند رکھ۔ اگے پورا لے نوں لے اگے دوڑ جیا۔ چل۔ کیڈا کھاون دا۔ چنگا کریندی سمرو، تیری بےعزتی کریندی اے تاں۔ دفع ہو۔ دے، اے لے، اینوں وی دے۔ تمیز نال رہو۔ میں ادوں چھڈساں، توں اے لے لے۔ کیوں، میں کیوں لواں؟ ہلا، مینوں کیوں دھکا دیندی پئی اے، کمینی آ، آرام نال۔ اوئے! چنگا ہویا۔ ترٹ مویا وے، بے دانتیا وے، کمینیا۔ او ویکھ کے چاٹ مریندا نا۔ تیرا منہ اس قابل کو نہ، تیرا منہ جو ایڈا سارا گڈی آ۔ اللہ، تیرا قد بڑا اچا، مینوں گڈی سدینی، توں کیہڑا لا لے، لا لے میں حساب، مڑ وی تے نا لا لے، مڑ وی ویکھ لا۔ توں مینوں ٹھوک نہ تھلے، میں اتنی سہی پر اچی تے آں نا۔ زبان تیری ایڈی لمی، ہور کئی نہیں، تیری زبان تاں بہوں نکی اے، توں تاں منہ چوں بولی کدی نہیں۔ او کسے نال نہ لڑی کر، او 24 گھنٹے ہر نال لڑدی رہندی اے۔ میں کی، توں، تیرا کی کم اے ایتھے آ؟ میرا بھرا نوں پٹا پا رکھ۔ او پٹا میں کی پا تیرے گل پاون والا اے۔ میرے گل نہیں، چھٹی توں ودی اے کلے نالوں۔ او چپ کر، ہر لمحے میری بےعزتی ہوندی۔ تاں ہر کسے دے گل پمدی ودی اے۔ اے کیہڑی تے توں جو گل کیتی، تیرے نال میں گل کیتی، توں اپنی زبان، منہ نہ، زبان سنبھال کے رکھ۔ توں نہ ذرا بولی کرو۔ ہاں۔ ایندی لتاں لتاں نوں جاندی۔ او چل گھر، میں میں آ جاساں گھر، کوئی پھلکا شلکا نہیں، آپے جا کے کھاونے، میرا توں جا آگا، میں جتھے ویندی نا خوشبو، اتھے گڑ بندا پیا۔ اے میں کھرپا لاون بہہ گئی۔ کھاون پچھے تاں ہلکی ہوئی ودی ہوندی، شالا نوں کسے نظر آ ونجے، تن لوے۔ نہیں، کھلو پھنیے۔ میں شیاں لکا کے بنا کے رکھ۔ اور اے میری اپنی چیز آ، میرا اپنا ویلا۔ اے میرا اپنا گھر اے۔ او کاکی، او کاکی، او کاکی، توں وی پاگل اے مینوں لگدا۔ توں ایندے منہ کیوں لگی؟ پاگل ہو سے توں۔ اللہ، اے تمیز اے تیری رن نوں جیہڑی گھر آل نوں وڈھیندی اے، دوویں دا کی گناہ اے؟ توں آرام نہیں اگا نکل ایتھوں انج۔ میرے گھر والے نوں آرام نال، میرے گھر والے نوں جو منہ لیندی پئی اے، گلاں جو نہ چپڑ چپڑ کریندی پئی اے، تیرا کی دل اے؟ تے تیرے گھر والے نوں میں کی کرنا اے؟ سر مارنا اے؟ تے ایتھوں نکل نا، اوہناں گل نہ کر۔ توں نکل، میرا ویلڑا اے۔ دل وسکیا بندہ ہوسی نا کہ کدی میرا گھر والا ہوندا۔ لے لے، بندہ ہی بن جا، بندہ ویکھنا اپنے گھر والے تے ٹکدی نہیں ہو تے میں تیرے گھر والے نوں کی کرنا؟ نہیں، توں میرے کتنے چھڈے نا میری اک واری بانہہ۔ توں میرے کتنے بیلی نپے، دس توں پہلے میرے۔ دسن تے آ گئی نا، توں دس چھڈ، توں دس چھڈ جیہڑے بیلی اے، توں دس چھڈ جیہڑے۔ رن نوں ڈک رکھ وے۔ توں اپنی زبان، کیوں لڑدیاں پئی ہو؟ اپنی زبان سمجھا کے رکھو۔ ایہدی بہوں زبان لمبی اے۔ تیری لمبی اے۔ تیری، توں چپڑ چپڑ کون کریندی پئی؟ ہر گل دا تے ولدا دیندی اے۔ یار، ایہہ ویکھو، کوئی وڈیرا اتوں آیا کھلوتا، ذری نہ تے شرم کوئی نہیں۔ اینوں لے کے وگ جا۔ ایں چلنا، توں چل، توں ہی گھر چل لے جا۔ گھر چل جا۔ میں گڑ لے کے جاونا۔ میں تے محنت او گڑ میں گھر اپڑا چھڈیساں، اگاں گھر سر لے جا۔ اے نہیں دینا، تینوں بڑیاں دی پیڑ پئی آندی اے۔ گنگلو کیا لے دے؟ وے تلو چا کے نہ کھا، وے تروٹ مویا۔ او تے ویکھ لایا گندا۔ تے آ کی لائی بنا؟ ویلنے تے کی ہویا؟ اوئے میں مر جاواں۔ اے ویکھے نا، ہن تینوں کیڑیاں راتی کھاسن تے مکھیاں تنگ کریسن۔ اے کنا؟ میں مکھیاں تے کیڑیاں توں پہلے کھا جاونے جتی۔ ہائے اللہ میریا، میں کی اللہ چال بھائی دے۔ چھائیا تیرا۔ بے شرمی۔ گل سن۔ بے غیرتی اے آہندا ابا مینوں۔ ہاں۔ کیا آہندا اے؟ بے غیرتی، ایہہ کی ہوندا؟ ابا ایویں آہدا اے، میں منہ پانی لیاونی، تیرا منہ دھوئی تے مچھاں تے کیوں لائی؟ مچھاں تے لائی ودا، جتھے مک جاوے مچھاں توں لہنوں۔ ہاں۔ تے کھا جانا۔ سچی، مٹھی مٹھی لگدی اے جیبھ۔ میں نہ کردا کر، کنے کم نہ کیتے کر۔ ایدے ویکھ نظارہ چولے نال۔ چھوڑ، چھوڑ، میں تینوں میں لا دیساں پر کوئی شاید۔ اگوں چھوڑ کھول لیندے یار، گدور بنا کے لے میں چھوڑ، چندا کو کے نہ چندا، میں مچھاں تے چلا تے بڑے سواد ہوندے۔ بڑا سواد آندا۔ ایویں پیٹ خراب ہو ویندا نہیں رہ۔ پیٹ کیہدی؟ ہیں؟ آ ڈھڈ خراب ہو جاندا۔ ایہہ وڈے ہو جاندے۔ نہیں۔ ہور کی؟ پیچس لگ جاندے نے۔ او جدوں نے دلیا بنا کے دتا آ۔ تے مڑ مڑ اگے ڈنڈا مونہہ پیچس دیندا۔ ہاں۔ اچھا، میں نا پانی لیاونی آ بٹھل چ۔ تے تیرے پیر وی دھوائنی آ تے منہ ہتھ وی دھوائنی، کپڑے بدلا لا، ٹھیک ہے؟ لے آواں؟ نہیں۔ ہاں۔ میں اج نا یارہویں دے چاول پکنے نے کباڑی دے کھوہ تے۔ کہیں دے؟ کباڑیاں دے کھوہ۔ ایوں رک اربا، میں تیرے سر ویکھاں۔ چاہے میں سر کوئی نہیں وکھاونا۔ وچ دعا کے دینی ہے۔ تے نہ کڈھاں؟ نہ کڈھ۔ او بیچاریاں نوں مرن نہیں۔ اچھا، اچھا، نہیں مریندی جوآں نوں۔ ارا، ارا، اچھا، ارا، ارا، انہاں نوں پیار کریندی۔ نہیں، توں کڈھ کے مریندی ہے۔ میں نہیں مریندی، ارا بابا۔ میں کوئی نہیں کڈھنی۔ السلام علیکم، میں دیکھی۔ وعلیکم السلام امی، کی حال ہے؟ ٹھیک ہے امی؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ خیر خیریت ہے امی۔ امی روندی کیوں ہے؟ بہہ منجی تے۔ میں تاں روندی پئی آں، تیرے مقدراں روندی آں۔ ماریا ای تیرے تھائیں۔ اج تاں ویکھنا کوئی حال ہے، دنیا کی آہدی ہوسی۔ اچھا نہیں اماں، نہ رو، کجھ نہیں ہوندے۔ اینوں تیرے پیو ماریا؟ نہیں۔ توں انج کر، اماں گل سن۔ توں نا، او نہ چھڈ، میں نہ چھڈی پر نال آ۔ او مریندا تینوں۔ نہ اتنی ایکشن آ کہ کائی نہیں، میں ماں نال گل کیویں کرنی؟ تے اماں نوں منہ چھڈیندا پیا۔ اک منٹ بعد، اماں، کی پتہ؟ نہ، توں بڑی سیانی، توں بڑی سیانی۔ تینوں آئی آں لین۔ توں ایڈو ویکھے نا، توں اے کوئی حال ہے تیرا؟ کوئی زندگی ہے؟ گوڑ کھاونی۔ اماں، میں کدے جاونا؟ اماں، میرا اے گھر ہے، اے میرا بخت ہے۔ سارے جہان دی جھاگ بنی ودی نی میری دھی۔ اماں، اے میرے نصیب ہن، کجھ نہیں ہوندا اماں۔ میں ساری زندگی اس نال چھری تے لیا کے دے دا۔ ہاں؟ چھری تے لیا کے دے۔ میں مٹھاں چ لا کے کھاؤں گا۔ گلاں سن لے۔ ماں دے سامنے مینوں اتنا وی کوئی نہیں ہو جی، میری ماں آئی بیٹھی ہے۔ یار، نہیں، منہ پہ میرے نال نکاح منجی چائی بات مولوی مریندا ای ٹائم۔ اینوں کوئی نہ سندی گلاں توں میری دھی۔ او جاننی اماں، کی کراں، کجھ نہیں ہوندا۔ ہک تیرا احساس پکڑیندا تے لو لو کے تے پئی نی میری دھی۔ اللہ نوں تاں توں میری دھی راضی پئی کرینی ہے، پر اونوں اتنی وی ہوش کائی نہیں، سارے جہان دی جھاگی بنی کھلوتی ہے۔ اماں، کوئی نہیں، زیادہ نہیں۔ کھاونی اے، چلا دے۔ رہ گئی ہے۔ تیرے پیو کی سوچیا تیرے بارے؟ اماں! کھاونی اے، چلا دیواں۔ اماں، پتہ کی گل ہے؟ اماں، کیڈا وشواس۔ اماں، میری سن۔ اے میرا ہکو ہک پتریرا سی، سکدے لوندے دا۔ چاچی وی ٹر گئی، چاچا وی ٹر گیا۔ کھاونی۔ تے ابے تے ایہو سوچیا بھئی میرا پتریا رلسی نا۔ او جانے اماں، پتریر تاں ہے، خون تاں ہے نا۔ خون کدے؟ میرے نال کوئی نہیں آونا۔ خون کدے؟ کوئی نہیں آونا۔ خون کدے نے؟ چپ تاں کر، اینوں کون روٹی پکا کے کھویسی؟ ایندا کون خیال رکھسی؟ ہن میری دھی، میری گل سن لا، توں ایہدے مگر نہ لگی ودی، ٹھیک ہے؟ تاں سانوں مڑ نہ اے آکھیں جو میرے ماں پیو ہی پہ میرے نال اے کیتا ہویا تے انہاں دی سزا میں ودی بھگتنی۔ یارہویں دی چاول کھاونے نہیں؟ ہاں۔ یارہویں دی چاول لے آواں۔ اج ویکھن اونے منگ کے تینوں باہروں لیا کے کھویندا پیا۔ نہیں۔ آ منگ لے نی، منہ میں لگدا تے مینوں چھڈ کے دیندے نہیں۔ ہن دس میری دھی، میں کی کراں؟ اے اماں نوں ایدے بہیندا ہے۔ اماں، چلو تسی دیو بہو۔ کوئی نہیں میری دھی، او تاں دل جگہ ہوندی ہے۔ سمجھ آئی؟ اٹھی وی اٹھی۔ او تاں دل۔ واجد۔ آئے ہن اے ہن کلال کیتی سو۔ توں آہنی اے سیانا، مینوں آپے میں ماردی، جو وی ہویا میں ایہدے نال گزریساں۔ توں میں کوئی نوں اپنی منجی کا دے تے میں تھمنا۔ اے اماں نوں بہن دے، اماں دی منجی ہے۔ نہیں، میں تے میں تھمنا۔ میری منجی تے رچدی ہے۔ مرینی ہے، تیری منجی ہے۔ 5 منٹ اماں باہر۔ اے اماں تروٹ ایڈی موٹی چا ہے، تروٹ جاتی۔ ہن ویندی پئی ہے، ہاں؟ اے تینوں کیویں گزارا کریندا سی؟ میرے واسطے ہی پیا آمدی دے جو کریندا پیا، تیرے نال کیویں کردا سی؟ اپنی منجی کا دے داد تو لیاندی ہے۔ ہاں؟ اماں نال اس طرح نہیں کریندا، تیری ماں ہے، سس گھٹ ہے، ماں زیادہ ہے۔ تے کی کراں؟ تے اماں بہن دے منجی تے۔ آ، چلا۔ میرا پت، توں سیانا بنو۔ تے سیانی، انہاں دی میں سیانی۔ ہاں۔ داڑھی والے نال ساڈی منجی ودی ہے۔ اماں، بہو نا، میں تینوں سمجھائی نہیں۔ اماں، توں جو آہندی پئی ایں، تیرے پیو تیرے نال کی کر چھوڑیا؟ اماں، میرے پیو میرے نال چنگا کیتا ہے۔ جو میرے نصیب وچ لکھیا ہے نا، او مینوں مل گیا ہے۔ امی، میں اس گھر وچ گزارا کرنا، میں او دسیا ساڈا ہکو ہک پتریر ہے۔ ہن نہ اوہدا بھرا، نہ کوئی بہن، نہ کوئی اوہدا پیو بیٹھا، نہ اوہدی کوئی ماں بیٹھی۔ اگلے دے پیا آہدیاں ہن او ستاں۔ ہاں۔ لگائیاں میرے ول، مینوں آہدیاں ہن، آیا گل اے، نور پری تے بہوں اوکھی اے۔ ہاں۔ ماں پیو وی اوہدا کجھ نہ سوچیا۔ میں آکھیا، نی میری دھی، میری گل سنو، نورا سمجھدی کجھ نہیں پئی ساڈی گل۔ او آہدی اے، میرا ہک دا ہک پتریر اے، میں اوہنوں کیویں چھڈ کے جاواں؟ تے مڑ برادری دیاں وی دھکے اتوں لینے، سننیاں پوندیاں گلاں۔ میں تاں اماں اس نال انج خوش رہنی آں، جیویں ہک بچہ ہوندا نا گھر وچ۔ حالانکہ اوہدی دھی ایڈی اوکھی آئی نا، تے اگلیاں نوں گلاں کرن نوں اگلیاں نہیں کھلوندیاں۔ اماں، لوکاں دیاں گلاں نوں نہ چا لیا کرو۔ لوک تاں گلاں کریندا آیا۔ تساں چنگے نال میری شادی سیانے نال کرو آ تاں لوکاں گلاں کرنیاں۔ جے کملے نال کر چھوڑی تاں خیر ہے، میرا پتریر تاں اپنا خون دا ہے نا۔ اماں، نہ پریشان ہوئی کر، میں تینوں آہدی پئی آں۔ میرے ہن نصیباں چ ہور کوئی وی نہیں ہے واجد توں علاوہ۔ ہلا میرا پتر، ساڈی تاں دعا ہے، تسی خوش رہو۔ اماں، بہو۔ ٹھیک ہے۔ کوئی نہیں میرا پتر، چاہ دی کائی نہیں لوڑ۔ ہاں۔ تے اللہ تینوں خوش رکھے، توں گھر وچ خوش رہو، ٹھیک ہے نا؟ تے باقی ایہہ لوکاں دیاں گلاں سننیاں نا، تے جدوں ایتھوں مٹھ بھری۔ نی میری دھی۔ ہاں۔ گل ہن انج ہے، میں مڑ جاندی۔ ہاں۔ تے تیرے پیو آکھیا صبح صبح بھئی جا کے کوئی چکر لا آویں جا کے۔ اماں، چنگا کرے۔ میں ہن ایہہ آئی ہاں، چلو مڑ ہور تاں ہن میں کجھ کر نہیں سکدی۔ ہن جیندے بیٹھے ہو نا، میرے سر تے ہو نا، تے چکر لا لیندے ہو۔ اماں، اوہدی تے سوچ بارے اوہدے کہ اوہدا کوئی وی کوئی نہیں ہے۔ اوہنوں باہر بال مریندے نیں، میں واج تے لایا آونی، اوہنوں کوئی وڈا مارے چا تاں مینوں رو کے آ دسیندا ای۔ چلو میری دھی، آ اے نی پیسے، 500 روپیہ۔ نہیں اماں، رہن دے پیسے، ہر پھیرے آونی تے مینوں پیسے دے کے جانی۔ او جانے دھیاں جتنا دیویوے نا، اتنا ہی رب راضی ہوندا ہے۔ ٹھیک ہے؟ تے توں بس دعا کر چھوڑی کرو۔ تے باقی ایہہ بھئی دکھ بہوں لگدا ای، مو ستو کدی آ جاندی ہے۔ کل ہن شام دا ویلا آئی آ، پکھاں پروں ٹری آوے تے آہدی آ، نی نورا ول کوئی نوں گئی؟ ہاں۔ میں کہیا، کیوں، کی ہویا؟ نی آکھیا، اوہدا تاں گھر والا کملا جیہا تے کدی ٹانڈا جیہا چھک کے گڈی بھجائی ودا ہوندا ای، کدی ایں بھنا ودا ہوندا ای۔ تے اوہنوں بکھاں نوں آکھیا نا، تیری دھی تاں اگل گئی آئی، تیری دھی تاں نکل گئی آئی، میں تاں اپنے ہتھاں نال ایہہ ہن جدوں ہن گل کیتی اس نا، ہاں۔ ہن میں اوہنوں ولیاں نال دسیساں، نی ایڈی حجن نہ بانو، اپنا پچھوں لڑ ویکھ۔ ہاں، میری نورو توں گلاں کرینی اے۔ میں نورو نوں ہتھاں نال دتا ہے۔ آکھ میری نورو ادلی کائی نہیں ہے۔ جے کملے نال بیٹھی تاں اوہدا پتریر ہے، اوہدا خون دا رشتہ۔ نہیں، ہن میں آکھساں تاں اپنے گھر وچ خوش ہے۔ سنیا ای؟ ہاں، تینوں اک میں گل وی دسنی ہے۔ دھی، توں خوش ہو کے گل تے کرینی۔ اماں، مینوں دے بلے ودے نوں۔ اچھا، اے شکر ہے، اے شکر ہے، اے تاں بڑی خوشی والی گل۔ کٹ۔ تینوں اک گل وی کرنی آئی، میں کسے نوں شرم دی ماری دسیا ہی کوئی نہیں، مینوں شرم آندی آئی۔ تے واجد نوں تاں اکا میں کوئی نہیں دسیا۔ ہاں۔ اماں، مینوں نا دے بلے ودے نیں۔ دے بلے ودے؟ ہاں۔ نی میری دھی، میری لے گل سن۔ ہاں۔ جے آکھیں میں ہن ضائع کرینی آں، ٹھیک ہے، ضائع چا کرینی آں، توں جیہڑا نا ہن تاں جے ہو گیا ہوئے تاں پھس جاسیں۔ اوئے اللہ میریا، میں کیہڑی گل پئی کرینی؟ میرے پیو اسے وجہ توں شادی کیتی ہے بھئی ساڈی نسل ودھے۔ میں تہاڈے گھر ہک ہم نہ سکدے لوندے دی، اگوں پتریر میرا ہی ہک آئی۔ اماں، ابے اس وجہ شادی کیتی بھئی ساڈی نسل ودھے۔ میری دھی، میری گل سنو، میں اس توں آہدی پئی آں، جے جو ضائع چا کریسیں، میں تیرا اگاں کی نہیں چا کرساں مڑ۔ اماں، بس کر نی، میں کوئی نہیں ہوگا شادی کرنی، مینوں دوبارہ نہ آکھیں۔ میں تہاڈے بوہے تے آونا چھوڑ دیونا۔ میری دھی، ہن مڑ میں تاں، میری تاں سڑدیاں پئیاں نیں۔ سنیا ای؟ میں تاں سڑدی پئی۔ تہاڈی میں نا۔ تیرے منہ زبان کوئی نہیں۔ ہیں؟ حال حال پاواں۔ حال حال پاواں۔ واہ چا دیکھ۔ تراہ کڈھ چھوڑے میرا تاں۔ پانی دا گھٹ دے۔ او تاں ٹھیک ہے، پی لے۔ میں ہن لمے نہیں موں پئی ہوئی۔ نظر کونوں آندا پیا؟ تھک اٹھ کے میں لمے پئی ہاں تے پانی دا گھٹ، ایڈا توں تھکا ہویا تے پیتیاں میں گھڑا اتھے پیا ہویا نا۔ چلو، او تاں میں پی لئی ساں۔ تے پتریر دے چھوہر دیاں آئیاں کھلوتیاں سنتاں۔ تے ادھر جاونا تے تیاری کر۔ کون؟ توں۔ مینوں کپڑے نویں لے کے دیونے نیں تاں میں جاونا، نہیں تے میں کوئی نہیں جاونا۔ تے دس توں میں کپڑے والے میلے چوں نا؟ میں مڑ کی کراں؟ آئے اگلے دن تینوں ترے سوٹ لے کے دتے نے مسیر دی شادی تے۔ تے چنگا کیتا ای، او شادی تے پا لیا، ساریاں ویکھ لیا۔ ہن میں اوہا کپڑے پا کے جاواں؟ میں نواں سوٹ لے کے دیونا ای تے میں جاونا تیرے نال۔ نہ لے کے جاواں، مڈھوں کو نہیں جاونا۔ اچھا جی، کپڑے نہ لے کے تے میں کوئی نہیں جاونا؟ نہیں۔ میں کلا وگ جاساں، میرے کپڑے استری کر چا، میں وگ جاساں۔ تیرے کپڑے او وی میں استری کراں؟ تیری شکل بڑی سوہنی، کر اگاں آپ۔ تے مینوں طلاق دے، میں نہیں تیرے نال رہنا۔ کی شے؟ طلاق دے، میں نہیں تیرے نال رہنا۔ طلاق، طلاق جی ہے روزانہ کرینی اے۔ گل گل تے طلاق، گل گل تے طلاق۔ شرم کیتا کر۔ کیوں؟ میرا جو نہیں تیرے نال گزارا ہوندا، میں پتہ کیڈی اوکھی تے کیڈی ذلیل آں اس گھر وچ۔ میں اگلے دے گیا چاچے ول۔ میں چاچے بہہ کے گل سمجھائی اے۔ میں دھی نوں سمجھا، گل گل تے طلاق دا ناں لیندی اے۔ اس آکھیا اوہنوں چھک کے رکھ۔ لیکن میں مڑ وی تیرے نال نا گزارا کریندا ہوناں۔ توں میرے نال گزارا کریندا ہوندا؟ تیرا منہ ہے میرے نال گزارا کرن والا؟ میں تیرے نال گزارا کریندی ہوندی آں؟ مینوں دس سہی، کیہو جیہے منہ ہوندے جیہڑا گزارا کریندے نیں؟ مینوں بس طلاق چاہیدی، میں بہوں اوکھی ہاں اس گھر وچ۔ میں اتھوں نکلنا، اس جیل وچوں نکلنا میں۔ اچھا، جیل ہے۔ ایہہ جیل ہے میرے گھر۔ ٹھیک ہے۔ قید ہوئی ودی ہاں میں تاں۔ او مکھن کھاندی تے دند ڈھاندے پئے نا۔ گھر بہہ کے کھاندی پئی اے۔ بڑا گھر بہہ کے کھاندی پئی آں۔ بھئی توں، میں تینوں بندیاں چ بھنڈدی آں۔ تے ہور کی کردی؟ شاباش، انہاں گٹیاں تے آئی۔ شکر نوں کریندا پیا۔ میں الٹا تیری لاج پئی نبھینی آں، تیرے گھر بیٹھی ہوئی آں۔ جیہڑا کوئی گل کرے، میں ڈک لینی آں۔ تے توں، تیرے منہ تے کدی وی نہیں نکلی کہ سمرو توں چنگی جیلے گھر وڑدا، آ شے دے، آ کم کر، آ کم کر۔ توں مینوں ملازم سمجھیا ہویا۔ جیہڑی لوکاں دی گھر دا کریندی اے نا، سائیاں دی خدمت کریندی ہن، او کی جیل وچ بیٹھی؟ سائیں دی خدمت ہوندی اے، تیرے رنگے دی نہیں۔ توں سائیں اے؟ میں کتا؟ میں تیرا سائیں نہیں؟ ہن توں آپ ہی آکھ چھڈیا۔ اگلے دے ویلے تے توں گئی اے، تے ویلے تے توں سلمو نال لڑدی رہی اے۔ تے چنگا نہیں، اس کیوں ایڈی لمبی زبان میرے نال کیتی؟ کیوں اس میرے نال گل کیتی؟ ہن تے میں ولدا دیونا ہی آ نا۔ تے شکر کر، او مینوں ٹکری اے تے مینوں پئی آہندی اے، میں تیرا حیا کر گئی، میں چا کے کڑاہ وگاونا۔ اوئے اللہ میریا، او الٹا تیرا حیا کر گئی۔ حیا والے مڑ کو ہوسن رابطے جے سو تیرے نال حیا، تیرا حیا۔ انشاءاللہ تعالیٰ حیا والے ہی رابطے آئے نو تے حیا والے۔ تے مڑ اسی سلمہ نوں لیا کے تے گھر بہا لویں، مینوں طلاق دے، میں کوئی نہیں تیرے نال رہنا۔ انشاءاللہ لے کے آ وی گیوں تے کوئی دکھ نہیں، میری بہن ہے۔ ہلا، ہن بہن دستی بن گئی ہے۔ اگے حیا چلدے پیا، ہن بہن بن گئی ہے۔ ویہندی پئی آں تیرے کارنامے۔ بہناں بھراواں دے حیا ہوندے، طرح کی گل میری سن لا۔ توں پئی آہنی میں تیرے نال نبھیندی پئی آں۔ ہاں۔ او توں نبھدی ویکھی نہیں۔ بس کر۔ جتی پا نا۔ میں نہیں منہ پیندی، کدھر لے کے جاؤں؟ تے میں وکھاواں پئی نبھن کیویں ہوندا ہے تے اے بخت کیویں ہوندے نے تے نبھا کے ہی نواں دے۔ تے گزارا کیویں ہوندا ہے؟ تینوں تاں گزارے دا پتہ ہے کوئی نہیں، جتی پا تے اٹھی، اٹھی۔ میری بانہہ چھڈ۔ تینوں اج میں لے کے جاواں۔ ہتھ نہ لاویں ہن۔ تے جتی پا۔ جتی پا۔ اج میں وکھائی نا، میں کیویں گزارے ہوندے۔ عذاب آیا پیا، آئی بھوگدی، پتہ نہیں اللہ پاک مینوں کیہڑی غلطی دی۔ اے قبر دا عذاب تے اتھے آیا پیا، قبر دا سر تے عذاب نو۔ اتھے آیا پیا، میں اتھے نہیں آیا پیا۔ اے جھوٹی تینوں میں اج وکھاواں۔ سدھا سر کرے نا۔ ماری نا انہاں نوں۔ ہاں؟ بس انہاں نوں ایدے چھڈتا، انہاں نوں ایدے چھڈتا۔ لوندے نے پچھے، انہاں نال تھتھر پئے جاندا۔ وے انہاں نوں مریندا اے۔ آ گناہ دیندا کسے نوں مارے تاں۔ بس۔ مولوی پیا آہندا مارنا نہیں چاہیدا کسے نوں۔ نریاں جوواں پئیاں ودیاں۔ انہاں نوں ماری نا، روندیاں نے مڑ۔ او نہیں روندیاں۔ آ نہیں، انہاں دے گھر سرکار پیا ہوندا۔ اچھا۔ نوری، پرسوں انہاں دے گھر شادی آ۔ کیندے گھر؟ دلنداں دے گھر۔ گاونیاں نی میرے سر دے وچ کولی پی اے کریندیاں نی، سچی۔ اچھا، تینوں گانے سنیندے پئے۔ ہاں۔ تینوں شک مریندے پئے۔ میرے بولی کوئی نہیں آیا، مینوں لیر کر۔ ہاں؟ ارے گول ہے، اوہدے گول تے جاونی میں۔ کدے؟ اوہدے، ممو کے کھوہ تے۔ مہربانی کر نا، کدائیں نہ پیا جاویں۔ میں نا تیرے واسطے نا اج میں نا حلوہ بناونا اے۔ حلوہ مینوں نہیں چنگا لگدا، مینوں لون والے چاول چنگے لگدے۔ اچھا، لون والے چاول بنا کے دے۔ آئے کون ہے؟ اور بھاجے، بھاجے، بھاجے۔ بہہ۔ ارے ویکھو، کملا۔ ہیں؟ نہیں، خیر۔ اک منٹ، اک منٹ۔ ایہہ کون ہے؟ کملا، جیہڑا گیا اوتھے آیا دوئے تے، او جتھے روہ پی گڑ پیا بندا۔ ایہہ کملا ہے نا؟ ہاں۔ سوانی ویکھ، کیڈی خوبصورت ہے۔ او ایہدی سوانی ہے؟ ایہہ ایندی بیوی ہے۔ ایندے پیر دھویندی ہے، منہ دھویندی ہے، نواونا، دھواونا، کھواونا، پیواونا، تے 1 روپیے دا کم اس کدے نہیں کیتا۔ ہیں؟ بہن، توں کیوں اپنی زندگی گالی اس موئے نال؟ میری زندگی کوئی نہیں گلی۔ الحمدللہ میری زندگی بن گئی ہے۔ اینوں آہندے نے زندگی نبھاون۔ دوبارہ کملا نہ آکھیں۔ آئے نبھیندی پئی ایندے نال، توں اوہنوں نبھیندی پئی۔ توں تاں گھر بہہ کے کھاندی پئی ایں۔ ایہہ ساری مال دا، واہی دا، گھر دا، اسے ایہو کریندی اے۔ تے تینوں ٹاٹا، ٹاٹا، اے ٹاٹا۔ بہن ہے تیری؟ ہیں؟ بہن ہے؟ ایہہ میری سوانی ہے۔ ایہہ کیوں لئی اے؟ توں تاں آپ چور ایں، سوانی کالی منڈی بنا۔ بس میں وی نا چاچے دی لج رکھی ودا۔ لگدا بہوں بلندے ہو۔ کالی دی منڈی وڈی کوری۔ منہ نا سنبھال کے گل کر۔ ہن ویکھ۔ توں چپ کر۔ ہن حالی تک وی عقل نوں پیا آندا بھئی او کیڈی کملے نال نبھیندی پئی۔ توں تندرست بندے نال نبھا سکدی پئی۔ میں مڑ کھیڈن جاندا پیوں۔ ہائے؟ کھیڈن جاندا پیوں۔ نہ جاویں دور کدائیں، بال مریس نی۔ میری بہن ہو۔ جی بھائی۔ اینوں کوئی سمجھا۔ نی میری بہن۔ آ ویکھیں، جیہڑا ایتھے بیٹھا اے، کملا نہیں اے۔ ایہہ میرا سب کجھ اے۔ ایہہ میرا گھر والا تے میرا سکا پتریر اے۔ ہیلو۔ میرے ماں پیو نا خوش ہو کے ہس کے مینوں دتا اے۔ میں اپنے ماں پیو دی عزت رکھ کے نا میں ایہدے نال گزارا کریندی پئی آں۔ ایہدا ہر طرف دا میں خیال رکھنی آں، ہر طرح دا۔ اینوں کسے چیز دی میں کدی ٹینشن نہیں لون دتی۔ اینوں نہ پتہ میں روٹی کیویں چا تے کھاونی اے، نہ اینوں پتہ میں کپڑے کیویں پاونے نیں۔ میں گزارا کریندی نئیں، میں اوہدے پیر دھووینی آں، منہ ہتھ دھووینی آں۔ صحیح ہو گیا۔ واقعی میں غلط ہاں، میں بہوں غلط ہاں۔ اپنے گھر والے دی نا عزت کیتی کر، ٹھیک اے نا؟ ٹھیک ہو گیا۔ میں نا صرف تیری اکھیں کھولن کر ایتھے لیندا۔ نہیں ہوندا کہ دنیا تے بندہ آ جاوے تے فیشن تے اپنے آپ نوں ایں کیتا بھئی میں سب کجھ آں۔ انسان نوں نا کدی اپنے آپ نوں نا کم سمجھ کے اللہ پاک نوں راضی کرنا چاہیدا۔ بالکل۔ ٹھیک اے نا؟ میں اللہ پاک نوں راضی کریندی پئی آں۔ ساڈے علاقے دے وچ نا، ایہہ کوئی ویکھن والیاں نوں عجیب جیہی گل لگسی، لیکن ریئل گل اے۔ ساڈے علاقے دے وچ اسی اتنے واقعات ویکھے نیں۔ چلو، میں کملے the get up کر لیا، بالکل اجڑ بندے ہوندے نیں، اوہناں نوں پٹھے باڑے توں سوا کوئی دھندا نہیں ہوندا۔ کئی لوگ ابنارمل ہوندے نیں اور رشتے دار اس بیس تے رشتہ دے دیندے نیں بھئی ایہناں دی نسل ودھ جاوے۔ اوہ بھیڑا کردے نیں، چنگا کردے نیں، سانوں اس گل نال کوئی سروکار نہیں بھئی اوہ اوہناں دا کی فعل اے۔ لیکن اک چیز دا پتہ اے بھئی دھی ہووے، پتر ہووے، جس ویلے اوہ فرض ادا کر دیندے نیں نا تے اپنی دھی نوں دسدے نیں بھئی ایہہ تیرا سب کجھ اے تے ایہدے نال نبھاونی نیں۔ اور شاباش اے اوہناں دھیاں تے، اور نبھا کے وکھیندیاں۔ ساڈے علاقے دے وچ اک نہیں، ہزاراں مثالاں نیں ایسی بھئی جیہڑیاں ماں پیو دے آکھے لگ کے خوبصورت عورتاں ہونا تے بد شکل، بد دماغ اور ابنارمل بندے نال ساری لائف شاباش نال گزار سکدے۔ اصل سٹوریاں دی کوشش ہوندی اے بھئی مختلف موضوعات ہوون تے وچ فنی ٹچ وی ہو جاوے، کوئی میسج وی ہو جاوے۔ تے ساڈے بھائی ہن مانور، میرے تے سمرن تے بھائی آصف تلو دے بھائی ہن طاہر احمد شاہ۔ ہاں جی۔ اوہناں دے والد صاحب دا انتقال ہو گیا، دنیا توں چلے گئے ہن۔ تے میرے جتنے وی فین، اوہناں نال ریکویسٹ اے کہ اوہناں واسطے نا دعائے خیر کریا۔ ایویں مانور؟ ہاں جی۔ بالکل، اسپیشلی بھائی طاہر خان۔ Thank you. Pakistan زندہ باد۔ پاک فوج پائندہ باد۔